ڈاکٹر نے صفدر نوں کرتا انکار۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ واک توں واپس آندے پئے اسیں اج، تے چنگا کورا پیا ہویا۔ کورا دیکھن واسطے نا یا تاں توڑی اتے صحیح نظر آندا وا یا فیر روڑیاں تے نا صحیح چادر وچھی ہوندی چٹے رنگ دی۔ ویسے عام زمین تے پتہ نہیں لگدا ہیگا وی کورا پیا کہ نہیں پیا، یا فیر جدن بہت زیادہ پوے نا، فیر پٹھیاں پُٹھیاں تے یا فصلاں دے اتے نا نظر آندا ہوندا صحیح۔ فیر صفدر اج فیر ساڈے نال واک تے کوئی نہیں گیا ہیگا، اوہدی طبیعت نا کوئی سیٹ نہیں ہیگی۔ ارادہ ہے ساڈا اج نا اوہنوں فیر چیک کراواں گے کسے ڈاکٹر نوں، کیوں جو 18 تریک ہیگی اوہدی آپریشن دی، تے اس توں پہلوں پہلوں چیک کرا لئیے کسے نوں، جے آرام آ جاوے ٹھیک آ، نہیں تے فیر آپریشن تے ہے ہی ہے۔ آپریشن توں صفدر وی تھوڑا جرکدا وی آپریشن نہ کرانا پوے۔ چلدے ہاں ہن گھر جا کے کم شم دیکھدے ہاں کوئی، اس توں بعد فیر نکلاں گے سبھے دے نال ہی۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں ساڈی آن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ پنڈ دے وچ اسیں وڑ گئے ہاں۔ کتے جیہڑے نا آسے پاسے گھمن ڈئے، ایہہ پے نہ جان کتے۔ اوہ جیہڑا سامنے لائٹ تہانوں بلدی نظر آندی پئی اے نا، ایہہ ادریس ہوناں دی حویلی دی اے۔ ایہہ اجے تک ستا ہی نہیں اٹھیا ہونا۔ ادریس، جاگ گیا اوئے؟ او رب دا ناں، ٹائم نال جاگ جایا کر، لوکی وی گلاں کردے آ وی نا بہت دیر نال اٹھ کے ڈنگراں نوں پٹھے پاندا ایہہ۔ کیوں؟ ہاں تے ہور کی؟ پٹھے پا کے آ گیا۔ ہاں تے 9 وجے کھڑے ہن اودھروں۔ موٹر سائیکل میرا لا جی، وائبریشن کر رہا تھوڑی جیہی یار، چیک کرانا۔ ایہنوں کھلار دیندے اندر ہی ہے۔ صحیح ہے۔ چل بئی، جان دے۔ پپلاں پہنچ گئے آں اسیں۔ آہ بندا پیا نواں چوک، اجے زیرِ تعمیر ہی آ۔ ٹریکٹر والے دے کم چیک کرو، کداں ریساں مارن لگا ہویا۔ اسیں ایتھے لبھنا پہلوں کراچی پکوان سینٹر۔ کراچی پکوان سینٹر سانوں مل گیا نا، تے فیر کلینک جیہڑا سانوں آسانی نال مل جائے گا ڈاکٹر دا، نہیں تے ڈاکٹر دا جیہڑا کلینک نا سانوں اوکھا لبھنا ایداں۔ جان، جان۔ پچھ لینے آں کراچی پکوان کنی دور اے۔ آہی آ۔ ایہہ نہیں ہیگا۔ ذرا ذوالفقار علی۔ ایہہ جان، پکوان سینٹر۔ رحم کریا نا، رحم کریا نا۔ جان دے، اگے جان۔ ماموں نے سانوں دسیا سی کراچی پکوان سینٹر، پر ایہہ تے بلوچ پکوان سینٹر آ۔ ڈاکٹر دا گھر لبھدے لبھدے سانوں واہوا دیر ہو گئی۔ صفدر ہن موٹر سائیکل تے تے میں پیدل۔ نیڑے لگے کھڑے آں ہن۔ اپڑ تے گئے آں کلینک تے۔ اللہ کرے صفدر نوں آرام آ جاوے ایتھوں۔ سبھے سیمنٹ تازہ کیتا ہویا۔ ایہدے تے چھلانگ مار کے لنگھنا۔ کتے توڑ دے سیمنٹ۔ اسیں پہنچ گئے ہاں قریشی چاول سینٹر تے۔ ڈاکٹر نے صفدر نوں کرتا انکار، کہندا بھائی جا کے آپریشن ہی کرا۔ دوائی اوہنے کوئی نہیں دتی ہیگی۔ ہن آ گئے آں واپس اسیں۔ تے ہن چاول شاول کھاندے آں، سودا لیندے آں بازاروں فیر۔ آہ نا صفدر دے ہتھاں دا فرق چیک کرو۔ آہ جگہ خالی ہوئی پئی ایہدی بالکل۔ آہ ہتھ جیہڑا ٹھیک آ، پاؤں جیہڑا نا اس سائیڈ والا اوہنوں وی مسئلہ۔ 15 دے وچ وی توں انڈا نہیں کھانا ہیگا۔ 3% روزے رکھن دے۔ کیہڑا کپڑا اے؟ سردیاں گرمیاں دوویں؟ 3% 2050 نشته، دلته 4 روپۍ۔ صفدر، بریک ہی آ۔ یو منٹ، یو منٹ، غږ ورکوم۔ کلر وی ہے نا بھئی، مطلب۔ ایہہ تے کالا سوٹ آ، کالا رہن دے سبھے۔ ایہہ وی نہیں۔ کی ریٹ ایہناں دا؟ 1800 والے۔ اچھا۔ سبھے ہرا لے لا۔ اوہ جیہڑا ہرا پیا۔ ایہناں چ کڈھیں اپروں دوسرا رنگ، اپروں دوسرا۔ اپروں، ہاں، ایہہ والا۔ بلو نہیں ہیگا ایہہ۔ ایہہ کوئی ہور ہی آ۔ صحیح نہیں رنگ؟ رنگ صحیح نہیں؟ کیوں؟ ہن کی ایہنوں؟ صفدر آ جا بئی، سیل والی دکان تے آ گئے آپاں۔ سیل لگی ہوئی 250 روپے دی۔ اندر سیل سمجھ لئی۔ اندر نہیں سیل ہیگی؟ اندر بھائی ریٹ بہتے آ۔ اچھا۔ کوئی آہ چپلاں شپلاں کونی؟ چھڈن جاندا پیا سیگا۔ کیہنوں؟ تینوں تے چھڈن جاندا پیا سی، میں ویڈیو بنائی سی۔ دکان دا کوئی فائدہ ہے فیر؟ توں جیہڑی شے کہندا پیا۔ اوہ دوسری چپل شپل کوئی دکھا دے فیر۔ للون دے وچ ہے تاں۔ للون کی پئی ہے سامنے۔ اچھی اچھی دکھا نا کوئی فیر، جس طرح اوہ۔ کیہڑی آ؟ آہ 2 نمبر آ، 3 نمبر دکھا ایہدے وچ۔ ایہدے وچ 3 نمبر دے دے۔ ایہہ آ جان گے 2-3 دن تک نا، بچیاں دی ایہہ منگاندا پیا ساری۔ اچھا۔ واٹر پروف والی ساری۔ اچھا۔ ایہہ وی آ جائے گی، ایہہ وی آ جائے گی۔ میں آرڈر لایا ہے، 2 دن چ آ جاندی، 1-2 دن چ۔ فیر لے لئیے کہ رہن دئیے ایہہ؟ جداں تیرا دل۔ نہیں، چلدا پیا کم ہجے ویسے۔ فیر چلدا پیا تے فیر ہاں، صفدر، چپل وی کونی لبھی ہیگی، سوٹ وی کونی لیا توں۔ اج آپاں خالی مڑی جاندے ہر جگہ توں۔ ڈاکٹر وی کونی ملیا۔ ڈاکٹر نے دوائی کونی دتی ہیگی چاہ دا۔ چھوٹے چھوٹے کپ۔ جلیبیاں کیہڑیاں؟ گرم گرم جلیبیاں۔ گرم گرم جلیبیاں۔ تینوں کڑاہی چ نہ پا دیوے اوتھے۔ نہیں، اوہ آ جان گے۔ تے اپنی آ گئی آ۔ کی لانی ہے؟ بڑی کراری جلیبی۔ ہیں؟ نہیں بھائی، کنے دے پیکٹ دوویں ایہہ؟ ہیں؟ بھائی جان، اوپر لکھیا ہویا ویکھ۔ یار، لکھیا ہویا نہیں پڑھنا آؤندا نا مینوں۔ بہت لکھدے سی۔ ایہہ کی لکھیا ہے؟ FRP۔ اوہ MRP ہوندی جیہڑی لکھدے نیں۔ اچھا۔ FRP دا کی مطلب؟ Fix rate. Fix rate? جی۔ ایہہ فکس ریٹ آ کہ فل ریٹ آ؟ ہاں، MRP لگی نا 950۔ ہاں۔ ایہہ 800 دی ہے۔ 800۔ ایہہ پورا ریٹ آ؟ فکس ریٹ ہوندا ہے۔ خدا دا ناں لے لا یار۔ میں کہیا کوئی گنجائش ہوئے گی ایہدے وچ۔ جیہڑیاں جنیرک کمپنیاں۔ آ لے۔ بڑے آ۔ یار تھوڑے دس دے مینوں، دیکھنا ایہہ تاں دس دے وی تھوڑے آ۔ تھوڑے آ۔ تھوڑے آ؟ چل فیر آندے جاندے فیر دے دوں گا یار۔ نہیں، دے دے۔ ہیں؟ اک منٹ۔ راشد صاحب، ہیں؟ کھاداں ہو گئیاں ساریاں مہنگیاں۔ میں لیا وا سلفر تے پوٹاش اے ایہدے وچ، تے ایہہ ملیا 1100 دا 1 کلو۔ باقی 2 کلو۔ 11 کلو، ہاں، 1100 دا 2 کلو۔ بل وی بن کے آ گیا ساڈا۔ ٹھیک ہے ندیم بھائی، چلدے آں۔ بڑی مہربانی۔ Thank you, بہت شکریہ۔ صفدر، چل اوئے۔ موٹراں۔ پرے چل جا، پرے چل جا۔ لاہ لئی ہر شے نالوں اوئے۔ کچھ ہے کہ نہیں؟ بس ٹھیک آ۔ پپلاں جان لگے نا، سپیشل صفدر والا موٹر سائیکل کھڑا کر کے نا میرا لے کے گئے وی ایہدا کم کراواں گے۔ اوتھے سانوں یاد ہی نہیں آیا وی ایہدا کم کرانا۔ اودی لے کے گھر آ گیا واپس۔ کر لا موڑ دئیں، 1 منٹ رہندا ہجے۔ تے منٹ منٹ پچھے رولا پے جاندا وا۔ ٹھیک آ بابا، ٹھیک آ۔ کتھوں ہو کے آنا؟ بابے کول۔ کیہڑا بابا؟ اوہ جیہدا ایکسیڈنٹ نہیں ہویا؟ اچھا، اچھا۔ اوہدے کول کہندا ہو کے آئے۔ اسیں دیکھیں، اسیں کی لگدا پیا۔ یہ کھیت میں کیا آ گیا؟ ساڈے نا اوکا ذہن چ ہے ہی کونی سی وی پانی دی واری اج۔ اوہ تاں اچانک یاد آ گیا تے میں اس دن کہیا چلیے وی دیر ہوندی پئی اگے ہی۔ بھجو بھج اسیں مربعے پہنچے آں۔ 2 منٹ رہندے سی جدوں آ کے اسیں نکے تے پہنچ گئے سیگے۔ پانی ہن موڑیا ہویا۔ موڑ دے تے پچھے پہنچ جا اوتھے پچھلے کھالے تے۔ جلدی پہنچ پچھے جلدی۔ نئیں، پہلوں کی پچھیا توں؟ پانی پہنچ گیا اسلام آباد۔ بس پر چلا کے آ رہیا، تینوں دسدا میں۔ بس 2 کو منٹ مڑا دئیں فیر پانی۔ پانی ساڈا لگ چلا وا۔ پورا دن چل چل کے نا موبائل دی وی بیٹری لو ہون والی ہوئی اے۔ چلدے آں ہن گھر، بس آخری اک دو واری رہ گئیاں، اس توں بعد فیر نہر بند ہو جانی مہینے واسطے۔ فیر جدوں تک نہر واپس آندی اے نا، موسم واہوا چینج ہو جاندا، اودوں تک مہینہ اک بند رہندی اے۔ ایہہ سی ساڈا اج دا ولاگ، تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔ ادھی رات ویلے۔